السلام نے غلاموں اج کل تے یہ کام مسئلہ سمجھنا بھی بڑا آسان ہے. بندہ ویکھ لوے کہ آن دی آن دے وچ بڑے تیز ترین سیارے واقع بڑی تیزی دے نال سفر کر رہے ہیں. نکے بچے بولو نا نہیں تو بھائی. الصلوۃ والسلام علیکم یا سیدی یا سیدی. حضور علیہ السلام کے غلاموں جتنے بھی اعتراض ہو سکتے سن سارے کا لفظ سبحان میں رد کر دیتا, جواب دے دیا. حضور کیوں گئے, کس واسطے گئے, کی کرن گئے, کتنی دیر لائی, کی کچھ ویکھا, کتھے کتھے آپ جلوہ گر ہوئے, اے سارا دا سارا جواب لفظ سبحان میں بیان فرمایا. بس وہ سبحان لے گیا, وہ سبحان لے گیا. تے سانو ان دے وچ اگر اسی سوچیے نا عقل دے نال کہ یہ کیویں ہو سکتا ہے. علامہ صاحب فرماتے ہیں کہ عقل کو تنقید سے فرصت نہیں, عشق پر اعمال کی بنیاد رکھ. بس محبوب گئے, رب لے گیا. ویسے ابر نے بھی نا ایتھے ایک بڑا سونی گل کیتی, بڑا جواب دیتا ہے. تسی کہو سبحان اللہ. بابے سادی نے اپنا ذوق بیان کیتا ہے. بالا خالدہ بکمالہ کاشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. لیکن ابر نے بھی کمال کیتا ہے. ابر کی کہتا ہے, کہتا سی میرا نہیں سی ہر ایک دی سمجھ والا ستیا طالب تے گیا مطلوب تے جبریل سی صد لے جان والا. تے بازے کہندے نے بنا دروازیاں دے کیویں کیا سی ارشاد تے جان والا. اگر ایتھے عقل نو دخل کی جانے جان والا یاد جان رسالہ حیدری میلاد النبی. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں, اللہ دے محبوب علیہ السلام نو جدو اعلان نبوت فرمایا آپ نو 13واں سال سی. اللہ دے محبوب علیہ السلام 27 رجب المرجب دی شب آپ اپنی پھوپھی ذات بہن حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا دے گھر آپ محو استراحت میں اللہ تبارک و تعالی نے جبریل کو فرمایا, اے جبریل عرض کی تاجی رب جلیل, فرمایا جا ہن میرے محبوب نو لے آ. جبریل امین علیہ السلام نو رب نے حکم فرمایا, اے جبریل آج جنت نو سجا دے, جنت دی بناوٹ دے وچ ہور اضافہ کر دے. اے حکم دیتا جبریل آج آسماناں نو سجا دیتا جاوے, انوار و ملائک حوران بہشت نو کہو اپنے اپنے نورانی لباس زیب تن کر لے. اللہ نے فرمایا, اے جبریل آج میکائیل نو کہہ دے آج رزق دا پیمانہ رکھ دے وے. فرمایا اسرائیل نو بھی بلا لے. رب نے فرمایا, اے اسرائیل خبردار اج رات
کرنی. اے میرے نبی دے غلاموں یاد رکھو جس دن تو رب نے اسرائیل نو بنایا ہے او دن آوے اج دی رات آوے اسرائیل نو کدے چھٹی نہیں ملی لیکن اج معراج دی رات ایسی سی رب نے فرمایا اسرائیل اج محبوب دی ملاقات دے شوق وچ میں اج تینوں بھی چھٹی عطا سارے اسرائیل چھٹی نہیں ہوئی آج چھٹی ہے تیری میرے کلیم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اللہ دے محبوب نے جدو معراج والی رات آپ رب دا دیدار کرن واسطے تشریف لے جا رہے ہیں اللہ نے فرمایا اے جبریل اج میکائیل نو بھی چھٹی دے دے کیونکہ اج اسرافیل نو بھی چھٹی دے دے کیونکہ اج میرے محبوب دے نال میری ملاقات ہوئی ہے. فرمایا جنت نو سجا دو حکم دیتا جہنم کے دروازے بند کر دیو فرمایا آسماناں نو سجا دیو انبیاء نو حضرت آدم علیہ السلام کو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک ہر نبی رسول پیغمبر نو اے حکم فرمایا ہے چلو سارے مسجد اقصی دے وچ پہنچ کے میرے محبوب دے استقبال واسطے تیار ہو دائیں تے اسی یہ گل کرنے صفا بن کے کھلونا نبیاں نے راہ مل کے تیرا گلیاں نے صفا بن کے کھلونا نبیاں نے راہ مل کے محبوب دسارے عرشیاں دیدار کرایا جانا ہے کوئی بندہ خاموش نہ رہے اس رات دے تارے دس دے اج عرش سجایا جانا ہے غارہ مہمان بنایا جانا ہے ترے مکے بچوں دوراہی جبریل تیرا بیٹا ایک ماہی ایک سدرا تیرے جانا ہے ایک کون بلا ایک ایسی تھری آئی کچھ مننی پہ اپنی منانی تجھے جنتا والے تم نے تو زخموں بجھا